ساڈے کول پیر جاگن شاہ موجود نیں، موچی والے دے انہاں دا تعلق اے، چک نمبر 214۔ جیہڑے ایہہ ڈھولیاں دے تسی مقابلے سندے ہو نا، سیراں دے مقابلے ہوندے نیں تے مڑ اوہ ہک نوں جیہڑا ودھدا اے، اوہنوں پگڑی بنھائی جاندی اے یا ہار پوایا جاندا اے یا جو وی انعام رکھیا جاندا اے۔ پیر ہوریں اوہناں ڈھولیاں دے ستھی وی ہوندے نیں، یعنی کہ تسی جج آکھ لو، جو وی آکھ لو۔ میں انہاں دے کول انہاں ڈھولے دے صرف فن دے اتے، بنتر دے اتے اور ڈھولے دے بارے گل کرنا چاہندا کہ ڈھولا بیسکلی ہے کی؟ لوکاں، چونکہ بہت سارے لوکاں نوں ڈھولا، کجھ لوک سندے تاں ہن ہے نئیں سہی، پر ڈھولے دے بارے جاندے گھٹ ہی ہن کہ ایہہ ہے کی۔ اس بارے پیر جی دسو، ڈھولا کی اے؟ ڈھولا جی سارا موت دا بیان اے، سارا معرفت دا بیان اے۔ جی، ٹھیک اے۔ جیہڑا کوئی سمجھن والا جی پتہ، مہر صاحب، اسے نوں، دوئے بندیاں نوں پتہ ہی کوئی نئیں۔ اج میں تہانوں دسواں کہ میں سید شاہ جیہڑا وڈا ڈھولیاں والا ای، اوہدا میں دوہترا ہاں تے اوہدے بھرا دا جے میں پوترا ہاں۔ جی، جی۔ اوہ تہانوں دسواں بھئی تسی اگے سندے ہو تے ڈھولے دی ونڈ اینج ہوندی اے۔ جی، ونڈ کر کے دسو جی۔ جی ہاں۔ کنیں والا پایا، ستیاں نیند پیاری، باہروں کنڈا کائیں کھڑکایا، بت روح نوں آکھے، اٹھیو روحا بھیڑیا، متاں ملک الموت کھلوتے بوہے تے آیا۔ واہ۔ روح گیا کول ملک الموت دے، آکھے دس او ملک الموتا، تینوں رب دی ذات کیہڑا حکم فرمایا؟ ملک الموت آہدا اے، بندیا تیرے اتے الہی امر ای او آیا، ساہ دے اتے مہر جی وساہ کوئی نئیں، سید پیا آہدا اے، ہر دے اتے گن ہوندا اے ساہ پرایا۔ واہ، واہ، واہ۔ ہک دیہاڑے ایس بت کولوں روح جدا ہو جاونا اے، روح جاونا اے چڑھ اسمانیں، بت شودا خاکی پتلا اے، مہر فیصل جائیں خاکے چ آن کے دیرا لایا۔ واہ، واہ۔ بت روح نوں آکھے، دھمی میرا سجن ہائیوں، دیگر تینوں میرا دشمن کائیں بنایا؟ روح آہدا اے، جیہڑے ویلے توں تے میں بتا بھڑیا پھٹ گیا، میں رو رو کے حال ونجایا۔ سجنا بودی دی شادی ہوندی ڈٹھی اے، مہر جی معلوم اللہ دی، اللہ نوں ہوونا، سید آہدا اے، چیکو ونڈوسی کائیں آن کے لایا۔ چار نوے اوہنے کھارے نال، ویلے دیگر دے جپیا سائیں آن کے یا چٹا چا سوٹ پوایا۔ ایتھوں جان ترے فلمیں دی چار لئیاں نیں، سید چا آہدا اے، سائیاں ہان دیاں دیگر کیڈا ای سوہنا گاون بول سنایا۔ ایتھوں ہر کوئی وارو واری وگ گیا، حال وی دیس اللہ دا۔ ادوں پرے کے انہاں رنگیلیاں دیساں تے جپیا سید پیا آہدے بندہ ہڈو ہوراں کوئی نوں آیا۔ روح آہدا ڈاڈھا میں لدھی وطناں بتا بھڑیا، میتھوں پریت کے ہور دے لا لئیاں نیں، پراں دے چوپ دا شور بنایا۔ روح آہدا اے منڈا دوویں نین شرینیاں دے، کوئی ویلے فجر دے مینوں دس چا گھتے، ساگی بت مہر جی آئے ہوراں کھلئی پتن تے آئے۔